إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے ہے جو پوری کائنات دا خالق، مالک و رازق ہے، جس نے قبضہ قدرت کے اندر تمام مخلوقات دی جان ہے، پتھراں دے اندر، سمندراں دیاں گہرائیاں دے اندر اور زمین دیاں تہواں دے اندر جتھے کدھرے بھی کوئی مخلوق آباد ہے وہ دا بھی وہ روزی رساں ہے۔ درود السلام امام الانبیاء، امام المجاہدین، آمنہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی اوپر وہ ذات مبارکہ مطہرہ مبشرہ کہ اللہ رب العزت نے دین حق دے کے جنہاں نو اس دنیا دے اندر بھیجیا، ساری کائنات دے لوگاں واسطے ذریعہ ہدایت بن کے اس دنیا دے اندر تشریف لے آئے۔ تو جدوں بھی پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام دا پیارا نام سنو، محبت اور پیار دے نال میرے آقا علیہ الصلاۃ والسلام دے اوپر درود السلام پڑھیا کرو۔ حدیث پاک دے اندر موجود ہے کہ جو بندہ ایک دفعہ نبی صلی اللہ علیہ وسلم دے اوپر درود پڑھتا ہے، اللہ رب العزت اس بندے دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں لکھواندے نے، اور پھر 10 اس بندے دے گناہ بھی معاف کر دیتے جاندے نے، اور جنت دے اندر اس بندے دے 10 درجے بلند کر دیتے جاندے نے۔ جیڑا بندہ ایک دفعہ نبی صلی اللہ علیہ وسلم دے اوپر درود پڑھتا ہے اور جنت دا ایک درجہ جویں زمین تو لگ کے آسمان دا خلا ہے نا، جنت دا ایک درجہ اینا ہویا کرتا ہے۔ بار بار درود پڑھو گے، بار بار نیکیاں ملن گیاں، بار بار گناہ معاف ہون گے، بار بار جنت دے اندر درجے بلند ہون گے۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العزت کثرت دے نال سانو پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام دے اوپر درود و سلام پڑھنے دی توفیق عطا فرما دے۔ اور جیڑا بندہ
نبی علیہ الصلوۃ والسلام دا نام سن کے درود نہیں پڑھتا تو اللہ تعالیٰ دیاں لعنتاں برسدیاں نے اس بندے دے اوپر، فرشتے بھی لعنتاں بھیجتے ہیں اور جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم بھی آمین کہہ کے انہاں دی اس لعنت جو درود نہ پڑھنے دی وجہ تو انہوں دے اوپر کیتی جاندی ہے، نبی صلی اللہ علیہ وسلم بھی آمین کہندے نے۔ اور دوسری حدیث کے اندر فرمایا کہ بخیل ہے وہ بندہ جڑا نبی صلی اللہ علیہ وسلم دا نام سن کے درود نہیں پڑھتا۔ میں جو آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، قاری صاحب نے قرآن مجید پکڑایا تو میں جدوں انہوں کھولیا تو سورہ احزاب میرے سامنے نکل آئی۔ سورہ احزاب دی آیت جو تواڈے سامنے تلاوت کیتی ہے، ایدہ شان نزول اے وے کہ نبی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام نو لے کے دشمن دے دشمن کو بچاؤ کرنے واسطے مدینہ المنورہ دے چار چپیرے خندق پہ کھودتے ہیں، اور خندق کھودیاں حالت یہ کہ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی پیڑ کے اوپر پتھر بنے ہوئے ہیں، اور نبی صلی اللہ علیہ وسلم اپنے پیڑ کے اوپر 2 پتھر بن کے اپنے صحابہ نو حوصلہ دے رہے ہیں اور دشمن دے کولوں بچاؤ دی تیاری کر رہے ہیں۔ اللہ رب العزت نو اے ادا اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ جو پیڑ کے اوپر پتھر بن کے دشمن دے خلاف جو بچاؤ دی تیاری کر رہے ہیں، قرآن پاک دے اندر اللہ رب العزت نے فرمایا کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ یہ دا شان نزول تے وے، لیکن مفسرین نے یہ جو تفسیر کے اندر باتاں بیان فرمائیاں نے، وہ یہ کہ نبی صلی اللہ علیہ وسلم دی ساری زندگی اللہ فرماندے نے لوگوں تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ لقد ایک قسمیہ کلمہ ہے، بغیر قسم تو بھی اللہ رب العزت بات کرن نا تو اللہ تعالیٰ دی بات حق اور سچ ہے، لیکن اللہ رب العزت اس بات نو بیان کرن تو پہلے قسم اٹھا رہے ہیں۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے، یعنی کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اٹھنا بیٹھنا، آپ دا چلنا پھرنا، آپ دا رہنا سہنا، پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نمازاں ادا کرنا، روزے رکھنا، حج کرنا، زکوٰۃ دینا، تبلیغ کرنا، جہاد کرنا، یعنی کہ نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا گزریا ہویا ایک لمحہ اللہ فرماندے نے لوگوں تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک کے اندر میں نبی علیہ الصلوۃ والسلام دی وہ زندگی جو کہ اللہ رب العزت نے سارے واسطے بہترین نمونہ بنائی ہے، وہ زندگی کہو جی زندگی گزری ہے، اس مختصر وقت کے اندر ساریاں باتاں بیان تو نہیں کیتیاں جا سکتیاں، لیکن میں کوشش یہ کراں گا کہ چند باتاں مکی زندگی دیاں، چند باتاں مدنی زندگی دیاں تواڈے سامنے بیان کراں، اور پھر دیکھیے کہ نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی کہو جی زندگی گزری ہے اور اسی کس مقام تے کھڑے ہیں۔ تو میں بات شروع کرنا جدوں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اعلان نبوت فرمایا، کوہ صفا تے چڑھے نے، آواز دیتی ابو جہل عتبہ شیبہ فلاں فلاں فلاں، نام لے لے کے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے لوگوں کو اکٹھیا کیتا۔ جدوں لوگ سارے جمع ہو گئے نا تو میرے نبی صلی اللہ علیہ وسلم انہوں نے کولوں سوال کرتے ہیں، آقا فرماتے ہیں حل وجدتمونی صادقا او کاذبا، اے مکے والیو 40 سال میں تواڈے اندر گزارے نے، انہاں 40 سالاں دے طویل عرصے دے اندر مینوں تساں سچیاں پایا ہے یا تسی مینوں جھوٹیاں پایا ہے؟
تو سارے مکے دے مشرک بیک زبان ہو کے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اساں 40 سالاں دے اندر تانوں صادق ہی پایا ہے، تانوں ایماندار ہی پایا ہے۔ میرے آقا فرماندے نے لوگو پہاڑی دے دوجے پاسے دیکھو کوئی چیز تے نظر نہیں آ رہی، چار چپھیرا ویندے نے آندے نے سانوں تے کوئی چیز بھی نظر نہیں آ رہی، لیکن تسی بات کیڑی کرنا چاہندے ہو؟ میرے آقا فرماندے نے لوگو تسی اپنی آنکھاں دے نال دیکھ لیا کہ کوئی چیز بھی نظر نہیں آ رہی، لیکن اس دے باوجود بھی میں کہاں کہ دشمن دی فوج بیٹھی ہے تواڈے تے حملہ کرن والے نے، ہن مینوں دسو کہ میں سچ آکھنا وا یا جھوٹ آکھنا وا؟ تو سارے مکے تے مشرک ابو جہل اینڈ کمپنی بیک زبان ہو کے بات کردے نے، کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم ساڈیاں اکھاں نوں تے بھلیکھا لگ سکدا ہے، ساڈیاں اکھاں نوں تے مغالطہ لگ سکدا ہے، لیکن جو بات تواڈی زبان وچوں نکل آئے اس بات دے اندر شک نہیں کیتا جا سکدا۔ اے مکے دے مشرک بات کر رہے نے، تو میرے آقا فرماندے نے لوگو اگر تانوں میرے تے اتنا یقین ہے، اتنا اعتبار میرے تے کر دیو تو پھر قولوا لا الہ الا اللہ تفلحوا، کہہ دیو کہ اللہ تو علاوہ کوئی بھی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی نفع نقصان دا مالک نہیں، کوئی تیاں دین والا، کوئی پتر دین والا، کوئی اولاداں دین والا، کوئی تریاں ہویاں ڈوبن والا، کوئی ڈبیاں ہویاں تارن والا۔ اے جو لات منات عزا سابقہ نبیاں تے ولیاں دیاں مورتیاں انہوں نے بنا کے خانے کعبے دے اندر سجائیاں ہویاں نے، حضرت ابراہیم علیہ السلام دا بت بنایا ہے، حضرت اسماعیل علیہ السلام دا بت بنایا ہے، لات منات عزا انہوں دے سابقہ نیک لوگ گزر گئے نے، انہوں دے بت بنا کے خانے کعبے دے اندر سجا کے انہوں دے سامنے جا کے سجدہ ریز ہوندے نے، انہوں نے آندے نے بابا جی تواڈی ساڈی تواڈے اگے تواڈی او دے اگے ساڈی تے رب سندا کوئی نہیں، تواڈی رب موڑدا کوئی نہیں، اسی تے بڑے گناہگار جے بندے، ساڈے گناہاں دی وجہ تو ساڈی رب سندا کوئی نہیں، تسی رب راضی کیتا ہویا ہے تواڈیاں نیکیاں دی وجہ تو تواڈی رب موڑدا کوئی نہیں۔ نظریہ اور عقیدہ مکے دے مشرکاں دا انہاں دے سامنے جا کے سجدہ ریز ہوندے نے، انہاں دے سامنے اپنی حاجتاں انہاں دے سامنے رکھ دے نے اور وکھریاں وکھریاں پھر ڈیوٹیاں سونپیاں نے۔ اے جو سامنے بوتے نا اے بارش برسان والا بوتے، ادھر جو بت بنا کے رکھیا ہوا ہے اے اولاداں دین والا بوتے، اے ہواواں چلان والا بوتے، اے فل رزق دین والا بوتے، اس بت دا کم ہے صرف پتر ہی دیا کردا ہے، اس بت دا کم ہے اے تیاں دیا کردا ہے، یعنی کہ وکھریاں وکھریاں ڈیوٹیاں انہاں نوں سونپیاں ہویاں نے، انہاں دے سامنے جا کے سجدہ ریز ہوندے نے۔ میرے آقا جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو اگر کامیابیاں چاہتے ہو انہاں ساریاں نوں چھڈ کے اس ایک رب دے پجاری بن جاؤ، تسی کامیاب ہو جاؤ گے۔ میرے نبی علیہ السلام دی اے سیرت میرے نبی صلی اللہ علیہ وسلم دا اسوہ کہ سب تو پہلا انہاں دے سامنے اے بات میرے نبی صلی اللہ علیہ وسلم بیان کرتے ہیں۔ انہاں جدوں اے بات سنی نا انہاں دے وچوں ایک کھڑا ہو گیا، رشتے دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دا چاچا لگدا ہے، ابو لہب دا نام ہے، میرے نبی علیہ السلام نو نعوذ باللہ مندہ بولتا ہے، کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم تیرا ہاتھ ہلاک ہو جائے، اس واسطے سانو جمع کیتا ہی کہ اسی انہاں ساریاں نو چھڈ کے اس ایک رب دے پجاری بن جائیے، ایک کم ساڈے کولوں نہیں ہوندا۔ میرے نبی علیہ السلام اللہ دی توحید انہاں لوگوں دے سامنے بیان کر چکے نے، اور اسے توحید نو بیان کرنے واسطے لوگوں دے گھراں دے اندر جاندے نے، لوگوں دیاں دکاناں تے جاندے نے، لوگوں دے ڈیریاں تے جاندے نے، لوگوں دے دروازے کھٹکھٹاندے نے، لوگوں نو اللہ دی توحید دی طرف بلاندے نے، حتیٰ کہ چلدیاں چلدیاں وقت بھی آیا کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دے اندر نے اور طائف دی وادی دے اندر سفر کر کے جاندے نے، جا کے انہاں لوگوں دے سامنے بھی بات سناندے نے۔ ایک دن میرے نبی صلی اللہ علیہ وسلم ام المومنین اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے کول بیٹھے نے، گفتگو کردیاں اما جی سوال کردیاں نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی زندگی دے اندر سب نالوں مشکل وقت کیڑے دن آیا سی؟
آقا فرماندے نے عائشہ طائف دی وادی دے اندر بڑا مشکل دن آیا، پوچھدیاں نے آقا کتنا مشکل دن سی؟ میرے آقا بیان کردے نے عائشہ میں طائف دی وادی دے اندر جانا، جا کے انہاں لوگاں نو اللہ دی توحید سنانا، انہاں دے سامنے اس کلمے دی بات سنانا، انہاں لوگاں نے میری بات سنن دی بجائے پنڈ دے شریر لڑکیاں نو میرے پیچھے لگا دیتا، جولیاں دے اندر پتھر پائے نے، میرے تے پتھر برساندے نے، میں گرنا پھر مینوں پکڑ کے اٹھاندے نے، 4 قدم چلنا چاہنا پھر پتھر برسدے نے، میں پھر گرنا مینوں پکڑ کے اٹھاندے نے، نالین پیغمبر دے لہو دے نال تر ہو گئے، جسم مبارک میرے آقا دا لہو دے نال تر ہو گیا۔ ایک باغ دے اندر جا کے میرے نبی علیہ السلام پناہ لیندے نے، ادھروں سیدنا جبرائیل علیہ السلام آ گئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اجازت ہوئے تو اس ناپاک نسل نو انہاں 2 پہاڑیاں دے درمیان انج کر کے کچل دیتا جائے جویں چکی دے اندر دانے نو پیس دیتا جاندا ہے، پر قربان پیغمبر تیری شفقت پہ، قربان پیغمبر تیرے حسن سلوک پہ فرمایا جبریل ٹھہر جو، اس رب نال بات کرن دیو جو رب اعلان کردا ہے کہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ فرماندے نے نبی صلی اللہ علیہ وسلم اسا تانوں سارے جہاناں دی رحمت بنا کے بھیجیا ہے۔ آقا فرماندے نے میں رحمت بن کے آیا، کوئی زحمت بن کے نہیں آیا۔ اگر انہاں لوگاں نے میری بات نہیں نہ سنی، ہو سکتا ہے کہ انہاں دی اولاد وچوں کل کوئی اللہ دی توحید دے منن والا پیدا ہو جائے، میں انہاں واسطے بددعا نہیں کرتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ دی توحید انہاں لوگاں دے سامنے بیان کردے نے، کدھرے او دے بدلے دے اندر رستے دے اندر کانٹے بچھائے جاندے نے، کدھرے گلے دے اندر کپڑا پا کے وٹ چڑھائے جاندے نے، کدھرے نماز پہ پڑھدے نے میرے آقا سجدے دی حالت دے اندر نے، اونٹ دی گندی اوجری لیا کے میرے آقا دے اوپر پھینک دیتی جاندی ہے، کدھرے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے منن والیاں تے ظلم کیتے جاندے نے، کہ کدھرے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں تپتے ہوئے گولیاں دے اوپر لٹا دیتا جاندا ہے، اوپر باری پتھر رکھ دیتا جاندا ہے، کدھرے سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ مکے دی بوڑھیا عورت ہے، انہاں دا جرم ہے کہ انہاں نے بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اقرار کر لیا ہے۔ اس بوڑھیا عورت نو مکے دے چوک دے اندر لیا کے کھڑا کر دیتا جاندا ہے، اے دے سجے اور کھبے 2 اونٹ کھڑے کر دیتے جاندے نے، اور پھر اونٹاں دے رسے انہاں دے پیراں دے نال بن دیتے جاندے نے۔ ابو جہل ظالم کہندا ہے بی بی اجے بھی ویلا ہی بچ جا، اللہ دی توحید دا دامن چھڈ دے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا دامن چھڈ دے، تینوں معاف کر دیاں گے، تیری زندگی بخش دیاں گے۔ لیکن سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا کی فرماندیاں نے کہ لوگوں تانوں بھلیکھا لگ گیا، میں تے بڑا سوچ سمجھ کے کلمہ پڑھیا سی، میری جان تے جا سکتی ہے لیکن اللہ دی توحید دا دامن میرے ہاتھ وچوں نہیں جا سکتا۔ او ظالم بے ایمان ابو جہل نیزہ ماردا ہے اماں جی دی شرمگاہ دے اندر، اور مخالف سیمن دے اندر دونوں اونٹاں نوں دوڑا دیتا جاندا ہے۔ دیکھدیاں ایک زندہ جان دے جسم دے 2 ٹکڑے کر دیتے جاندے نے، اور کدھرے سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہا انہاں نوں بھی اس کلمے دی وجہ تو تپدیاں ہوئیں سلاخاں دے نال انہاں دیاں اکھاں نکال دتیاں جاندیاں نے، یعنی کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام اور آپ دے منن والیاں دے اوپر اس ظلم اور زیادتیاں اس کلمے دی وجہ تو کیتیاں جاندیاں نے، حتیٰ کہ چلدیاں 13 سال دا عرصہ گزر گیا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دے اندر پیار اور محبت دے نال انہاں لوگاں دے سامنے اللہ دی توحید بیان کرتے۔ اللہ اکبر، اجے تھوڑے جے لوگ مسلمان ہوئے نے، دارالندوہ دے اندر بیٹھ کے نا مکے دے مشرک میٹنگ کرتے نے، اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا اسوہ، نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی کہ اللہ دی توحید دی خاطر اپنا وقت دین والے، اپنا خون بہان والے، اللہ دے دین دی خاطر اپنے گھراں تو نکل کے سفر کر کے لوگوں تک پہنچ کے اللہ دی توحید دی بات پہنچان والے اج 13 سال ہو گئے نے مکہ المکرمہ دے اندر لوگوں دیاں ماراں بھی کھاندے نے، لوگوں دیاں گالاں بھی سندے نے، اور پھر اللہ دی توحید پیار اور محبت دے نال انہاں لوگوں تک پہنچاندے نے۔ 13 سال دا عرصہ گزریا، دارالندوہ دے اندر بیٹھ کے مکے دے مشرک میٹنگ کرتے ہیں، اس میٹنگ دے اندر شیطان بھی انسانی شکل بن کے
آیا سی مختلف مشورے ہوئے کہندے نے لوگو اے محمد صلی اللہ علیہ وسلم اکلا ہی کھڑا ہویا سی انہاں دے نال لوگوں دی تعداد ودتی جا رہی ہے ہووے نہ کہ اس بڑھتی ہوئی تعداد نو کسے طریقے دے نال روک دیتا جائے اے واسطے مشورے دیو کسے نے کوئی مشورہ دیتا کسے نے کوئی مشورہ دیتا آخر کار جو مشورہ پاس ہویا نا وہ ایسی کہ محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کر دیتا جائے نعوذ باللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قتل دے منصوبے تیار ہو گئے اللہ رب العزت نے اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو وحی کر کے دسیا کہ نبی صلی اللہ علیہ وسلم اے لوگ تانوں دنیا دے اندر زندہ نہیں دیکھنا چاہتے انج کرو کہ اپنے ساتھی ابو بکر صدیق نو نال لو ہجرت کر کے مکہ چھوڑ کے مدینہ المنورہ دے اندر چلے جاؤ دل نہیں کرتا کہ اپنا علاقہ چھڑ کے چلے جائیں کدھا دل کرتا ہے کہ بندہ اپنا آبائی علاقہ چھڑ کے چلا جائے میرے نبی علیہ الصلوۃ والسلام رات دے وقت بیت اللہ شریف دے اندر پہنچے اور بیت اللہ شریف کی دیواراں دے اوپر نظر دوڑا کے دیکھ دے نے اکھاں وچوں آنسو جاری نے اور نبی علیہ السلام فرما رہے نے بیت اللہ دل تے نہیں کرتا کہ میں تینوں چھوڑ کے چلا جاواں لیکن تیرے رہن والیاں نے اج مجبور ہے نہ کیتا ہے کہ میں رات دیاں تاریکیاں دے اندر تینوں چھوڑ کے جا رہا ہاں میرے نبی علیہ الصلوۃ والسلام اپنے ساتھی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو لیندے نے ہجرت کر کے مکہ چھوڑ کے مدینہ المنورہ دے اندر چلے جاندے 13 سال مکہ المکرمہ اج 100 بندہ بھی مسلمان نہیں ہویا اور دعوت دا انداز کی پیار اور محبت والی دعوت ایک بندے دے کول اگر کئی دفعہ بھی جانا پیا نا پھر بھی جا کے وہ دروازہ کھٹکھٹاندے نے کہ ہو سکتا ہے کہ اللہ تعالیٰ نو سمجھ دے ہی دے اسی تے اپنی طبیعت ویکھیے نا کہ اگر کوئی بندہ ساڈی بات دا انکار کرے ایک دفعہ دوسری دفعہ اسی وہ گل کرنے واسطے تیار نہیں ہوندے اور بعض تے آندے نے اسی کوئی کسی دی منجی تھلے جمے ہاں کہ انہیں ساری گل نہیں سنی دوبارہ میں دے نال بات کراں لیکن کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مٹھی زبان والے اور بڑے اچھی اخلاق والے کئی دفعہ بھی اگر کسی بندے دے کول جانا پیندا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم جاندے نے کہ ہو سکتا ہے کہ اللہ تعالیٰ نے سمجھ دے ہی دے ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر پہنچ گئی مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ پہلے ہی مدینہ المنورہ دے اندر جا کے ماحول بنا رہے نے لوگوں دین دے قریب کر رہے نے اور پھر مدینہ المنورہ دے اندر جدوں پہنچے لوگوں پتہ چلیا کہ اتنے ایک نبی آئے نے جنہ دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم آ کے تصدیق کرتے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں باتاں دی آخر کار پھر مسلمان ہوندے جا رہے نے حتیٰ کہ چلدیاں 2 سال ہو گئے نے مدینہ المنورہ دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم آئے نے مکہ المکرمہ دے 13 سال مدینہ المنورہ دے اندر آ کے 2 سال 15 سال گزر گئے نے 313 صحابہ کرام آج دنیا دے اندر موجود نے میرے نبی صلی اللہ علیہ وسلم انہاں دے ذریعے لوگوں تک پہنچ کے اللہ دے دین دی بات انہاں لوگوں نے سنا رہے نے حتیٰ کہ پھر اللہ رب العزت جو آسمانہ تے بیٹھ کے دیکھ رہے سن میرے نبی صلی اللہ علیہ وسلم دے من والیاں دے اوپر ظلم اور زیادتیاں کیتیاں جاندیاں سن اللہ رب العزت جانتے سن کہ 313 لوگ ہن مقابلہ کر سکتے نے جو پوری دنیا دے اوپر کفر چھایا ہوا ہے اللہ رب العزت نے اجازتاں دے دیتیاں پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم انہاں لوگوں جا کے تلوار پکڑ کے انہاں لوگوں دے نال مقابلہ بھی کرتے ہیں انہاں مقابلے دے اندر چھوٹے پہلے مارکے ہوندے نے پھر بڑا مارکا بدر والا ہوندا ہے پھر احد والا مارکا کدھرے خندقاں کھودیاں جاتیاں نے کدھرے خیبر دی لڑائی دے اندر کدھرے تبوک دی لڑائی دے اندر 700 کلومیٹر سفر طے کر کے جایا جاتا ہے کدھرے مکہ فتح ہو رہا ہے یعنی کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کرام نو لے کے نکلتے ہیں وہ دے اندر چھوٹے صحابہ کرام بھی جانتے ہیں بڑی عمر دے لوگ بھی جانتے ہیں وڈیری عمر دے لوگ بھی جانتے ہیں میرے نبی علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کرام نو لے کے نکلے نے احد دا میدان ہے میدان احد دے اندر دشمن دے نال مقابلہ پہ کرتے ہیں دشمن دے نال لڑدیاں دشمن دی طرفوں وار آیا میرے آقا دی پریشانی تے لگدا ہے خون دے فوارے نکلتے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سر دے اوپر جو لوہے دا خول سی او دیاں کڑیاں میرے آقا دے سر دے اندر دنس گئیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم
وسلم بے ہوش ہو کے ایک گڑے دے اندر گر جاندے نے. آپ دے زخماں وچوں خون رک نہیں رہا, آپ دا دند مبارک بھی شہید ہو چکے ہے. ایک بوری جلا کے او دی راکھ بنا کے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے زخماں دے اندر بری جاندی ہے. بات کرن دا مقصد ہے میرے بھائیو کہ اگر نمازاں پڑھنا میرے نبی دا اسوہ ہے, روزے رکھنا میرے نبی دا اسوہ ہے, زکوٰۃ دینا میرے نبی دی سیرت ہے, حج کرنا میرے نبی دی سیرت ہے, تبلیغ کرنا میرے نبی دی سیرت ہے, تو پھر میدانوں دے اندر نکل کے کفر دے خلاف جہاد کرنا بھی میرے نبی دی سیرت ہے, دند شہید کرانا بھی میرے نبی دی سیرت ہے, پیشانیاں زخمی کرانا بھی میرے نبی دی سیرت ہے. حرص المومنین علی القتال, اللہ نے فرمایا نبی صلی اللہ علیہ وسلم لوگوں نو قتال واسطے ابارو, جہاد واسطے انہاں نو دعوت دیو, جہاد واسطے تیار کرو, دشمن دے نال مقابلے کرو. یعنی کہ جہاد دی دعوت دینا اور جہاد دے اندر شریک ہونا یہ بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت. میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام نو لے کے نکل دے. رافع رضی اللہ تعالیٰ عنہ اجے 13 سال تو کچھ مہینے اوپر انہاں دی تقریباً عمر ہے. جنگ بدر دا واقعہ نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے, حضور میں تواڈے نال جہاد تے جانا چاہنا. میرے نبی صلی اللہ علیہ وسلم دیکھ دے نے فرمایا اجے تیری عمر تھوڑی ہے, کر واپس چلا جا, پھر دوبارہ کسی موقع تے آ جانا. حتیٰ کہ انتظار کردیا دوبارہ جنگ احد شروع ہو گئی. اس صحابی نو پتہ چلیا, دوڑے پھر آ جاندے نے, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے بھی مینوں اجازت نہیں سی ملی, ہون تے عمر میری 15 سال ہو چکی ہے, میں ہن تواڈے نال جہاد تے جانا چاہنا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دا جذبہ دیکھیا, اجازت دے دیندے نے, جنگ احد دے اندر جاندے نے, لڑائی دے اندر شامل ہو جاندے نے. لڑدیاں دشمن دی طرفوں ایک تیر ہوندا ہے, انہاں دے سینے دے اندر لگدا ہے, اوتھے گر کے شہید ہو جاندے نے. جدوں جنگ ختم ہوئی میرے نبی صلی اللہ علیہ وسلم زخمیاں اور شہداء دی طرف دیکھدے نے. دیکھدیاں جدوں اس لاشے تے پہنچے میرے نبی صلی اللہ علیہ وسلم انہوں پہچاننے دی کوشش کردے نے. میرے آقا پوچھدے نے کیا رافع دی لاش ہے؟ ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رافع شہید ہو گئے نے. میرے آقا فرماندے نے اے دے جسم دے وچوں تیر باہر کھچ کے رکھ دیو. جدوں تیر باہر کھچدے نے, تیر دا اگلا سرا سینے دے اندر پوست ہو چکیا ہے, تیر نو کھچدے نے, تیر دا اگلا سرا سینے دے اندر رہ جاندا ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دیکھدے نے, اکھاں وچوں آنسو جاری نے, اور فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا, کسے دے ایمان دی گواہی کوئی دے گا, کسے دے ایمان دی گواہی کوئی دے گا, لیکن رافع تیرے ایمان دی گواہی میں محمد دیواں گا صلی اللہ علیہ وسلم کہ اللہ 13 سال دی عمر دے اندر بھی تیرے رستے دے اندر لڑ واسطے آیا سی, لیکن اجازت نہ ملی, گھر واپس چلا گیا, اور 15 سال دی عمر دے اندر انہیں تیرے رستے دے اندر لڑدیاں اپنی جان ہی قربان کر دیتی. اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے جو میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اسوہ دے اوپر عمل کرنے والی. اور میں نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی تاریخ پڑھ کے دیکھی. نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام 1,44,000 کم و بیش صحابہ کرام نبی صلی اللہ علیہ وسلم دے کدرے معاذ اور معوذ رضی اللہ عنہم انہاں دی تاریخ پڑھ کے دیکھی کہ 12 سال دے صحابی نے جنگ بدر دے اندر شریک ہوندے نے. کدرے رافع رضی اللہ تعالیٰ عنہ احد دے اندر 15 سال دے اندر اے شہادت پا جاندے نے. کدرے سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شادی دی پہلی رات اللہ دے رستے دے اندر نکل کے جنگ احد دے اندر شہید ہو جاندے نے. اور کدرے سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ 85 سال دے وڈیرے صحابی نے, لیکن پھر بھی اللہ دے رستے دے اندر اے جہاد کرتے ہوئے نظر آندے نے. اور کدرے سیدنا عمر بن جمو رضی اللہ تعالیٰ عنہ پیر تو لنگڑے صحابی نے, عمر وڈیری ہو چکی ہے, آندے نے میں جہاد تے جانا چاہنا. بیٹے آندے نے باجی تسی نہ جاؤ, اسی تواڈی جگہ تے جا رہے ہیں, لیکن ضد کردے نے میں خود ہی جانا چاہنا. بیٹے نبی صلی اللہ علیہ وسلم دے کول چلے گئے, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے باپ نو تسی روک دیو کہ وڈیرے نے اور شرعی عذر موجود ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بلایا, فرمایا عمر تیرے بیٹے جو کہندے نے کہ
کہ تو نہ جا، تواڈے واسطے تے شرعی عذر موجود ہے کہ پیر تو لنگڑے ہو، لیکن اے صحابی رسول عرض کرتے ہیں حضور میں ایک بات پوچھنا چاہنا کہ کیا دنیا دے اندر میں پہلا آیا سا یا میرے بیٹے پہلا آئے سن؟ میرے آقا فرماندے نے کہ تے رب دا قانون ہے کہ دنیا دے اندر باپ پہلا ہی آیا کرتا ہے، بیٹے بعد دے اندر آیا کرتے ہیں۔ تو عمر بن جمو رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں حضور پھر کیویں ہو سکتا ہے کہ دنیا دے اندر تو میں اپنے بیٹیاں نالوں پہلے آیا سا لیکن رب دی جنت دے اندر میرے بیٹے میرے نالوں پہلا چلے جان؟ نہ جی میں دنیا دے اندر میں اپنے بیٹیاں نالوں پہلے آیا سا، میں رب دی جنت دے اندر بھی شہادت پا کے اپنے بیٹیاں نالوں پہلے جانا چاہنا وا۔ یعنی کہ پیر تو لنگڑے نے، عمر وڈیری گے، اللہ دے رستے دے اندر نکلتے ہیں اور کدھر سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اکھاں تو نبی نے صحابی نے یہ تو تے گل کوئی نہیں رہ جاندی کہ جنوں اکھاں تو نظر ہی کوئی نہ آ رہا ہے لیکن پھر بھی اللہ دے رستے دے اندر جہاد کرتے ہوئے نظر آندے نے۔ الغرض 1,44,000 کم و بیش صحابہ کرام، جو انہاں دے وچوں کوئی ایک صحابی دکھاؤ جیڑا کوئی عذر پیش کرتا ہوئے، جیڑا مارکیوں تو پیچھے رہندا ہوئے، جیڑا جہاد تو پیچھے رہندا ہوئے۔ ساڈے تے عذر ہی بہت زیادہ نے نا کہ مختصر وقت واسطے کدھر جانا پہ جائے، ساڈے کول بڑے عذر نے، بڑے بہانے نے۔ کوئی عذر اس طریقے دے کہ میں دکان کیویں بند کر جاواں، کوئی عذر میری کھیتی باڑی دا معاملہ میں پانی پونجیاں نوں لگانا ہے، کوئی عذر کہ میں اپنے مجھاں نوں پٹھے پانے نے، کسے دا کوئی عذر اور کسے دا کوئی عذر۔ لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم اور آپ کے صحابہ کرام دے کول تے عذر کوئی نہیں سی کہ جدوں بدر واسطے میرے نبی صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دے اندر اپنا مسلح چھوڑیا، اپنا ممبر چھوڑیا، رمضان المبارک دیاں نمازاں، رمضان المبارک دیاں تراویاں، رمضان المبارک دے جمعے چھوڑ کے میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام نو لے کے بدر دے اندر پہنچ کے لوگوں نے دسنا چاہتے ہیں لوگو نمازاں پڑھنیاں نے مساجد دے اندر، جمعے پڑھنے نے مساجد دے اندر، لیکن جدو ضرورت ہوئے نا اللہ تے دین واسطے اسلام واسطے ادو پھر یہ نمازاں کلوز کر کے کسے ایک دی ڈیوٹی لگا کے ذمہ داری دے کے پھر اللہ دے رستے دے اندر نکلن دی ضرورت ہوندی ہے۔ اللہ دے رستے دے اندر جا کے وقت بھی دینا پیندا ہے، اوتے پسینہ بھی بہانا پیندا ہے، خون بھی بہانا پیندا ہے، اوتھے اپنی جاناں دیاں قربانیاں دینیاں پیندیاں۔ ایتھے مرد صحابہ کرام سن نا، مرد کہ کوئی بھی پیچھے نہیں رہ لیا۔ اس دور دے اندر عورتاں بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام دے نال جنگاں دے اندر شریک ہوندیاں نے، اور پھر بہت سارے ایسے واقعات موجود نے کہ انہاں عورتاں نے چہرے دے اوپر پردہ کر کے گھوڑے دے اوپر سوار ہو کے دشمن دے مقابلے دے اندر عورتاں بھی نکلیا کردیاں سن، اور پھر وہ عورتاں جو خیمیاں دے اندر بیٹھ کے صحابہ کرام جو زخمی ہوندے نے انہاں نوں مرہم پٹی کریا کردیاں سن، اور پھر مجاہدین دے واسطے خوراک تیار، انہاں دا کھانا تیار کریا کردیاں سن۔ اور اگر کوئی دشمن ویکھدا سی کہ عورت